علیہ نوجوان خطیب کروڑ پکا دے رہن والے جوان اے پچھلے ہفتے بلکہ اسے ہفتے ہی اللہ نو پیارے ہو گئے نے دعا کرو اللہ مولانا عبد القدیر شہین رحمت اللہ علیہ دی قبر نو جنت دے باغا چو باغ بنا دے بڑے عظیم خطیب سن نوجوان خطیب اس دنیا تو چلے گئے میں عالم دی بات سن رہا مولانا قاری الیاس مدنی صاحب حافظہ اللہ فرمان لگے میں انہاں کول گیا تے انہاں دی اکھاں چوں آنسو سی میں کہیا قاری صاحب تسی الحمدللہ دین دا کم کیتا ہے کہن لگے قاری صاحب گل اے نہیں موت آنی ہے موت من موت دی فکر نہیں ڈر کوئی نہیں مینوں فکر اے میریاں تین بیٹیاں نے مینوں اپنی بیٹیاں دی بڑی فکر اے جے باپ بیٹیاں دی مینوں بڑی فکر اے کبھی نوں یاد رکھو موت دی فکر کرو موت یاد ہوئے پھر کسے دا بندہ حق نہیں دبائے گا موت یاد ہوئے پھر بندہ غلط بیانی نہیں کرے گا موت یاد ہوئے پھر جھوٹ نہیں بولے گا موت یاد ہوئے پھر بندہ کسے نال فراڈ نہیں کرے گا موت یاد ہوئے پھر بندہ اللہ دے سامنے جھک کے زندگی گزارے گا پھر تکبر نہیں کرے گا انہوں پتا ہے کہ پتا نہیں کس وقت زندگی دی آخری شام ہو جائے تے کانوں تو چلے آئے اے جہان سارا ملے آم خالی ہاتھ ہوئے گا جدوں اتھوں چلے آئے اے مچاں گاما اتھے ہی رہے جانیاں لویریاں موت گھر تیرے روز مار دیے فیریاں اوئے اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا اے اڈ جانا پنچھی جیڑا اے میرے وچ بولدا کوڈی وی نی مل رہنا اس خالی کھول دائی اوئے ختم ہو جانیاں نے شام نہ اے تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں اوئے مٹی وچ دب دینا تینوں تیرے رشتے داراں نے مٹی وچ دب دینا مینوں میرے رشتے داراں نے چہرہ ویکھ ڈرنا اے تیرے گوڑے یاراں نے اوئے گوڑیاں نے جنہاں نال یاریاں اے تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں